انتما سے دعا برحجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہاؤذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ السلام یا کشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد زبانا نموتر کرو صلواتنا سر ذکر پاک دی قبولیت واسطے کھلے دل نال صلوات سرہل بانی مجلس دے خرچ و خرجات دی منظوری واسطے اونچے آواز نال صلوات مرحومین دی مغفرت واسطے دعائیں دی قبولیت واسطے بیماراں دی صحت یابی واسطے بلند صلوات کافی مجمع اونچے آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سیدات دشمنت لانت بلند صلوات سر حضرات اونچے آواز مولا کائنات تو لٹوایا قبول و منظور فرمائے جتھے ذکر توحید ہوئے جتھے ذکر محمد وال محمد ہوئے اتھے دعائیں مستجاب ہوندیاں اتھے دعائیں قبول ہوندیاں جیسی نیت ہوئے ویسی مراد ملدی مولا توڑیاں ساریاں دعائیں مستجاب فرمائے اور جڑے جڑے عزادار عزاداری حسین دا اہتمام کر دین مولا انہا دے رزق اچ اضافہ فرم مولا انہا دی توفیقات اچ اضافہ فرم دکھاں تکلیفاں مصیبتاں تو مولا انہا نو محفوظ رکھے اور جڑے اس ذکر دی زینت ان جڑے ذکر سن دین مولا انہا نو اپنی حفظ و امانت رکھے جڑے پڑھ دین مولا انہا دے سفر بے خطر فرم شلا جیندے رہو ہی اجازت نوکری شروع کری صلوات سر اونچی آواز نال سر حضرات رجب دا مہینہ جنت جک نہر جس دا نام رجب اے مخصوص مہینہ میرے مولا علی دے نام نال منسوب ہے رجب کیسی سونی ترتیب رجب علی دا مہینہ شابان نبی دا مہینہ اگو ہے رمضان رمضان اللہ دا مہینہ کیلی سونی ترتیب پہلے علی دا مہینہ وات نبی دا مہینہ وات اللہ دا مہینہ فقراء ذاکرین کل بیٹھے ہیں سیاست دانہ کل نہیں بیٹھے فقیرہ جڑے فقیر ہوں دن او فقر دن دن جڑے سیاست دان چلاک ہوں دن او اپنی چلاکیاں دے گر دن اے فقیر دی بات ہے او فرمائن دن اللہ انہا چبل بندیاں نو سمجھائیں دا پہ ہے جڑے آ دن صرف اللہ او فرمائن دن جے اللہ دی معرفت حاصل کرنی ہے تا اس ترتیب نال آ پہلے علی دے دروازے پہ وات نبی دے دروازے تے وات میں اللہ دی معرفت حاصل ہو سی آج کل دے بندے ایڈے سیانے نو آدن نویج علی دی لوڑے نو نبی دی لوڑے ڈریکٹ اللہ ہی اللہ جس لئے اللہ خود پہ قرآن اج فرمائے دے جے میرے تائیں پہنچنے ہی تو کوئی وسیلہ تلاش کا
کر آکھو اختر امروہی صاحب انڈیا دے رہن والے انہاں ایک ربائی دے رنگ وچ وسیلہ لکھیا ہے او جناب نو سنوا چھوڑا سلطان دی قبر ہے کیونکہ اے او لوگ ہیں جنہاں ذاکری دی بنیاد بلکہ اس لئے نہ کوئی اتنی کنوینس نہ کاراں نہ بساں ٹرینا دے سفر تے رول رول کے دادا بارہ بارہ اساں قبلہ سادات ساڈے کاظمی سادات مشاہدی سادات اسلام آباد چوں اے پیار اے زوار قاسم نال جو کتھوں آندن تے ہر سال آندن مولا انہاں نوں خیر کر اے اس نوں سڈے دن دامان اے جڑا ڈیرے اسماعیل خان تو اتے اے علاقہ اتھوں شروع ہوندا ہے کاٹھ گڑھ تو اچ بلوٹ تو چا کے تے اے پرا راجن پور تو اس نوں سڈے دن دامان میں نوں 30 سال ہو گئے پاکاں دی نوکری کردیاں بڑا میں تے اس نوں آنا رلے رلن کوئی یاد نہ بھائی بڑا رلے ہے بڑا رلے ہے اے رولن نہیں ہوندا اے نوکری ہوندی اے سروس ہوندی جیویں جیویں سروس بددی ویندی اے پھول لگدے ویندے ٹھیک ہے جی اے میں دسنا چاہنا انہاں بزرگاں ذاکراں دا مقام کے اج کل دے ذاکر ان بخت بہویں پیسہ بہویں نیازاں بہویں لیکن میرا خیال ہے اے مقام اج کل دے ذاکرن نصیب نہیں ہویا جیڑا میں اکھی نال ڈٹھا ہے کچھ بلوڑ تو چا کے راجن پور تائیں دامان دے کچھ ایسے علاقے جتھے اساں گئے ہیں نوکری دیوین اتھے اج بھی کمرے موجود ہیں بیٹھکاں موجود ہیں جنہاں دے باہروں پھٹی لگی ہوئی ہے اے ذاکر آل محمد غلام شبیر لاکھا اس بیٹھک وچ بہندے ہاں اے ذاکر آل محمد مولوی مرید عباس لنگا اے بابا فضل حسین شاہ بہلالے اے بابا امیر اجا تائیں پھٹیاں لگی ہوئی ہیں ہیں جی اے ہے انہاں دی سروس اے ہے انہاں دی ذاکری نال مخلص پن جو اجا تائیں انہاں دے کمرے چ کوئی نہیں وڑدا بھائی ایتھائیں او بہندے آئیں تاں میں اج دی نسل نوں وی دسنا چاہساں زندگی دا کوئی پتہ نہیں کوئی پہلے کوئی پیچھے ساہ جو پرایا ہر شے پرائی اے بندے آدن اے رقبہ ہی میرا ہے تے اے ہی میرا ہے جس لئے ساہ اپنا نہیں تے موڑ کیڑی شے اپنی اے نوجوان نسل نو دسنا چاہنا ذاکری ایسی کرو جس نو پاک پسند کرن جس نو محمد والے محمد پسند کرن پیسے واسطے رقبے واسطے ایکڑا واسطے ذاکری نہ کرو امام حسین دی محبت واسطے ذاکری کرو جو عزاداری حسین دی پھیلے اے رقبے اے پیسے دولتاں اے دنیا دی شاید دنیا چ رہ قبر کوئی نال نہیں چاہے رجب مولا علی دا مہینہ شعبان نبی دا مہینہ رمضان اللہ دا مہینہ وسیلہ لکھا ہے اختر امروہی صاحب اگر اے وسیلہ ہوندا نقطہ ہے جے سمجھ اچ آ گیا تو تینو ہر شے سمجھ اچ آوے سی او لکھ دین خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہے اس کی عمر بھر سے اللہ نو چاہن والے اللہ نال محبت کرن والے آج دے نہیں شروع تو اے طالب ان جو او مل جاوے خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہے اس کی عمر بھر سے
بھٹکنے والے بھٹک رہے ہیں، رہا وہ مخفی ہر ایک نظر سے۔ وحدہ یہ کہہ دو اختر نہ اس کو ڈھونڈیں، ملے گا بس ایک ہی وہ تر سے، علی ملا ہے خدا کے گھر سے، خدا ملے گا علی کے گھر سے۔ میں پڑھنا ایک منٹ یار، ایک منٹ بہ جاؤ کاکا۔ ایک طریقہ کار ہوتا ہے ذاکر جس نے ختم کرے سی بات اسی کلو میں دوران مجلس چندے کریں گے، خیر کی میں خیر ہی ہے، کوئی تھوڑا جا طریقہ کار ہوتا ہے ذاکر لوے اس لے کوئی اٹھیندا ہے کوئی باندھا ہے تو سا اٹھی کے چندہ کر لو۔ آج تو میں تو نہیں جیٹھا بھئی دوران مجلس کوئی اٹھی کے چندہ کر لو، یار کسی دی ذاکر محنت نہ منجائی کرو۔ خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہے اس کی عمر بھر سے، بھٹکنے والے بھٹک رہے ہیں، رہا وہ مخفی ہر ایک نظر سے۔ یہ کہہ دو اختر نہ اس کو ڈھونڈیں، ملے گا بس ایک ہی وہ در سے، علی ملا ہے خدا کے گھر سے، خدا ملے گا علی کے گھر سے۔ سونا ماحول ہے، ایک کچھی ہے سنن دا سونا رنگ ہے، دل چاہندا ہے رجب دے حوالے نال ایک جملہ پڑھی ونجو۔ تیرہ رجب مولا دی آمد، علی دی اماں کعبے دے اندر، جاہل آہدن جو پرانی دیوار آئی، حضرت ابراہیم دے ویلے دی بنی ہوئی، حادثاتی طور تے ڈھہ پئی۔ میں ہداں چلو پرانی دیوار آئی ڈھہ پئی ہو سی، پرانی جو ہائی حضرت ابراہیم دے ویلے دی جو ہائی، تے کداں تو ہی عقل نال سوچیا کر دیوار دا ڈھہ وجنا تا اتفاق ہو سکدا ہے، لیکن ڈھہ کے دیوار دا وت جڑ وجنا۔ جینو سمجھ آئی ہو بندے بولو۔ چابی جناب عمران کولوں، کعبے دا متولی ہے جناب عمران، تیرہ چودہ پندرہ ترے دہاڑے چابی لگدی رہی، تالا نہ کھلا، سولہ رجب نو اوہو چابی۔ شاباش شاہ جی میرا، اوہو تالا شاہ جی مولا دے ذاکر ہو، اوہو کلید بردار، اوہو متولی بیت اللہ، اج چابی لائی اس تالا کھل گئے۔ ترے دہاڑے دے بعد علی دی ماں بہرائی، ہتھاں تے امامت دا پہلا قرآن۔ شاباش اللہ جی درو، جناب علی دیاں اکھیں بند، سرکار سارا مکہ کٹھا ہے،
سارا مکہ سارے پہ ویدن جناب علی دیاں اکھیں باندن سرکار محمد مصطفیٰ گواد کیا دن چاچی جان پہلے میں چیزاں چار دہاڑیاں دا علی محمد چاہے جس لے ہتھاں دی کوئی اتنی سنجان اس کوئی اتنی واقفیت اس نبی دے ہتھاں تے آن دیا گیا ہے اکھیں کھل گئی ہیں شاد آج شاہ جی رہو آباد اور شاد رہو تہاڈے سنن دی کیا بات پہلی نظر پئی سرکار دے چہرے تے جناب محمد مصطفیٰ 16 رجب نو اپنے بھرا علی دے منہ وچ اپنی زبان رکھی انج چاکھاں جو رسالت نے امامت نو کعبے وچ کھلو کے پہلی گھٹی دتی بس ادو زبان چسائی ادو چوں دہاڑیاں دا شیاں دا امیر نبی دے ہتھاں تے بول کے فرمائندن آقا کے سنواواں تورات زبور انجیل قرآن اے جی میں ذاکراں دی ہوندی نا اپنی محنت کچھ ہوندی ساڈی ذہنی اختراع جی میں شاعر مصرے لکھ دین انہاں دا تخیلاتی سفر ہوندا ہے کہیں لے اساں ذاکر بھی تخیلاتی جملے لکھنے جناب محمد مصطفیٰ ہن میری اپنی محنت ہے تھوڑی جی ہیں جی جناب محمد مصطفیٰ فرمائیں علی آدم تو چاہ کے عیسیٰ تائیں سارے نبیاں دیاں روحاں آئیو ین تیری مبارکی دے میں نیاز حسین لطف لگا جیندے رہو آباد ارشاد اے سارے آئیں تیری مبارک دے میں تے میں چاہنا ہر کتاب وچوں تھوڑا تھوڑا پڑھ انہاں نبیاں نو پتہ لگے جو محمد دا وسیع کی ہو جائے شالہ جی نے لطف آ رہے جناب علی علیہ السلام پہلے تورات پڑھی موسیٰ نبی داد دیتی جی میں تساں داد دیں دے جناب علی زبور پڑھی اللہ دا سریلا نبی جناب داؤد اے جڑے سر دے پیچھے پائے گئے ہو اے سر دی ٹکی یا کوئی سیرپ دکان تو نہیں ملدا اے سر دا تعلق اے کارخانہ اے قدرت نال ایڈا سریلا نبی دا زبور پڑھدا پکھی سن دے آئے جداں علی دے منہ چ زبور سنی ہاتھ جوڑ کے آ دے واہ یا علی تیرے کیا کہنے کیا بات انشاءاللہ جی لے رہا ہو جوانی سلامت مولت ان رنگ لے آباد ارشاد رہو ہن جناب علی انجیل دی تلاوت کی تھی اے لفظ نے اگر تساں اے سن لیا تے داد دیتی تے خوش ہو گئے ہوئے میں سمجھے سا میری نوکری مکمل ہو گئی چون دہاڑیاں دا شیاں دا پیشوا کعبے دی سرزمین نبی دے ہتھاں تے شیاں دا امیر انجیل پہ پڑھ دے جدا انجیل دی تلاوت کیتی عیسیٰ نبی نبیاں جو اگاں ود کے آ دے من گیا لتھی میتھے عالم توں ہے آخر تائیں سارے بولو لتھی میتھے عالم توں ہے ایک ہوندی سوکھی سوکھی گل تے ایک ہوندی اوکھی گل اوکھی بھی سوکھے طریقے نال سمجھاونی پوندی جناب علی دی آمد 13 رجب تری عام الفیل سال جدا ہاتھی والے حملہ کیتا یمن دے بادشاہ اس دہاڑے تو عرب دی جڑی تاریخ آئی او عام الفیل تو گڑی ویندی اجا نزول قرآن نو 10 سال دیر ہے سہ گئے ہو کچھی والے چھوڑ گئے
تری عام الفیل، تیرہ رجب، نزول قرآن نو شاہ جی دہ سال دے رہے، سولہ رجب نو نبی پہ فرمائیں علی ہن قرآن پڑھ، ہن ہن بولے ہو لطف ہے سارے آخر تے اونچی آواز، ہن قرآن قرآن پڑھ، سولہ رجب نو چون دہاڑیاں دشیاں دا امیر نبی دے ہتھا تے سورہ مومنون دیاں اٹھارہ آیتاں پڑھیاں، شاباش اللہ جی دے رہو، معلوم ہویا شاہ جی اے اتھو دے نہیں پڑھے ہوئے، اے یونیورسٹی دیاں پڑھے ہوئے، اے اللہ دے کالج دے پہلے پڑھے پڑھائے آنے، اے یونیورسٹی اے توحید دے پڑھے ہوئے ہوندے، اجا قرآن آیا نہیں، سورہ مومنون دیاں اٹھارہ آیتاں سولہ رجب نو علی محمد دے ہاتھ تے پڑھیاں، اے ہے شیعاں دا پیشوا، اے ہے شیعاں دا امام، گلاں تے زیادیاں کریں تواد کریں دے ہی رسائیں، تے ہن کے صلاح ہے سونے تواڈے موڈ بن گئے تے تانوں سونا سونا قصیدہ سنوا دی، میں چھوٹا جا شاعر بھی ہاں، لکھدا چھویں مہینے ہاں، اے نہیں بھائی بیندے قصیدہ تے آندے قصیدہ صرف لفظ تبدیل کرنے ہوندے، تلی واٹمیاں گلاں تے اوے گلاں، لوگ ان بھولے بھالے مومن او سن دے، ٹھیک ہے جی ساڈا ہی کوئی اعتراض نہیں، لیکن میں چاہنا کہ بندہ لکھے تا کوئی تھوڑا جہا ذہن دے ادراک تے تھوڑی جی ٹھوکر مارے، تھوڑی جی سوچ تبدیل ہوے، تھوڑا جہا فکر تبدیل ہوئے، تھوڑا جہا موضوع تبدیل ہوئے، شروع تو یا کوشش کرے نہیں بھائی یہ کچھ لکھوں جڑا ہر کہیں تو ہٹ کے ہو، لکیر دی فقیر ذاکری نہ ہو، وہ تھوڑا جہا لکھنے کچھ گلاں دیا میں نو سمجھا نہیں آئی، سیانے بندے بیٹھے ہو تے چاہنا تواڈے نال شیئر کر چھوڑا، جی چلو کہیں نو سمجھ آ ونجے تو میں نو وکھرے سمجھا چھوڑیا، اے او علی علی کرے کوئی سڑے کوئی، میں نو بھائی گل دی سمجھ نہیں آئی، جو علی علی کردا کوئی ہے تے سڑدا کوئی ہے، پوری توجہ علی علی کرے کوئی کرے کوئی سڑے کوئی، علی علی کرے کوئی کرے کوئی سڑے کوئی، علی علی کرے کوئی کرے کوئی سڑے کوئی، اچھا او ماتا میں زنجیر کرے کوئی ڈرے کوئی، کیا بات ہے شالا جی دے رہو، قسم نال میں مطمئن ہو گیا جو میری گل تھوڑے تائیں پہنچ گئی ہے، شاہ جی سمجھ نہیں آئی علی علی کردا کوئی ہے تے سڑدا کوئی ہے، زنجیر دا ماتم کردا کوئی ہے تے ڈردا کوئی ہے، چلا تسا جیندے رہو، عاشق بیٹھے ہو مولا دے عاشق، ساریاں دا دعوی جو سانو ولی نال محبت، تے میں اس عاشق دی گل پیا کرنا جہدے نال علی نو محبت آئی، کئی بندے پیچھے جاگ دے ہو، اساں ساریاں نو علی نال عشق، ساریاں نو علی نال پیار، تے او علی دا ایسا ملنگ آئی جہدے نال علی محبت کردا، نا نہیں دسنا شیر چاپا پتہ لگ ویسی عشق علی انمالے
سم دے وانگو تم ہی بولے چلا تو سجین راو پوری توجہ آخر تائیں پوری توجہ عشق علی چڑے کوئی تخت تے بیٹھا ہویا مرے کو آواز کھا گیا چلا جی رہو آباد ارشاد رہو ایک ستر تھوڑا جا سر گرم ہو لے تو مڑ تو پرانا قصیدہ سنو جانا ہے جے جنت محال بولن تا راج راج علی علی بو اس بندے دی جیندے جنت جن دے دل وچ علی وسدا چلا جینا راہ دنیا تے جانا ہے جے جنت محال سخی باہی نپے سوکھیاں چھڑے دے سیاد مدینے والے بیڑیاں گھڑے جائیں دی بڈی ہوئے ہو نہ بولے چلا جی نراو اے مدینے والے سید بیڑیاں تارن والے نے بیڑیاں بوڑن والے نے سخی باہی نپے سانو ہے سہارا ایو دسے بھلو پیار علی دا ہے بڑا انمو محبت علی انمول انمول اس وہ دن جائیں دا کوئی مول نہ ہووے لنگیاں دا شاگرداں ہاتھ جوڑ کے اپیل پیا کرنا امام چن کے بنا کپڑا ویک بھال کے بھانڈا ٹھکور کے ٹی وی فریج اچھی کمپنی دا گاں والے تین مجھ نیلی تراوی دی تے امام انجے ویکھو بھی کھائی شہ بے تا گڑا پوی ویک بھال کے لینا ہے تے امام انجے بس سنی سنائی والا امام نہ بنا امام ایسا بنا پتر منگے تا پیر سات دیوی سیت نہ آوے ٹکر منگے تا پیر شاہیاں دیوی مردہ پیو میں سجے پاسو تیرے وارث دی کرسی ہووے ملک الموت سخت فرشتہ تیری روح قبض کرن آوے سجیوں تیرا امیر بیٹھو
ملک الماؤ تیرے امام دے قدمہ تے ہاتھ لاؤ کے پوچھے جے اجازت ہوئے تتوڑے حبدار دی روح قبض کراں. امام بڑھاون دی چس نہ آ گئی. او امام ایسا بنا جہندا ملک الموت ہی حیا کرے, جہندا قبر دی مٹی حیا کرے, جیڑا برزخ چی تینو کلیاں نہ چھوڑے, حشر چی تیرا سائیں بنے, سوانے دے تے سورج, زمین مسلے تانبا ہے جی. مولا دے بہت بڑے ذاکر جناب بشیر حسین سالک صاحب, میں پڑھی تو کھلا اور میں مرضیاں سالک صاحب اور باقی جڑے ممبر دے بیٹھے ہیں اے بھی ساتھوں اچھے ساتھوں بڑے ذاکر ہیں. میں نو ماد حکم ہے جو امام حسین دے ذاکر دی توہین نہیں کرنا, بھاویں کوئی چھوٹا ہے بھاویں کوئی بڑا ہے. اے تا ایتھو دیاں کلاس ہیں جینو دو چار گروپ چال اوین او بڑا ہے, تے جینو کوئی چھوڑ دے وے او چھوٹا ہے. لیکن اے نہیں پتا جو سائیاں دی بارگاہ وچ کون بڑا ہے. تا اسے وجہ تو میں نو ماں آدھی آئی جو ہر ذاکر دا احترام کرنا. تے 30 سال ہو گئے پاکاں دی نوکری کر دیاں, میں ممبر تے آک سکنا, میں اے دعویٰ کر سکنا جو میں وڈے تو چاہ کے کسے ہک بند پڑھن والے تائیں میں اج تائیں کسے دی مجلس نہیں رکوائی نہ کٹوائی, تے نہ میں کسے دی پیٹ تے کسے دی روزی تے لات نہیں ماری. ساڈے کول کئی پوچھے فلانا ذاکر اسا کے بہو چنگا پڑھدا ہے جی, ساڈے اپنی ٹھیک ہے مخالفتیں ہی ہوندی ہیں دشمنیاں بھی ہوندی ہیں, لیکن آج تائیں کسی دی روزی دا مندہ نہیں منگے. اے صاف صاف تے سادی سادی ذاکری کی تھی. بہلول انمول محول بول کافی ذہن چ رائے پیر چن کے بنا گل ایہو پیا کرنا. امام ایسا بنا جڑا اتھوں لاکھے دی وسطی تو چاہ کے جنت دروازے تائیں ضامن ہوئے. نیاز حسین پوری توجہ, بندہ مسکین چبلن مار بوا سخیاں دا گو جنات وی لبھی کدی پینے آندے. او جڑے آپ پینن والے ہوویں انہاں کئی نو کہ جنت دیوڑی ہے. جنت منگنی ہے تے سخیاں تو مانگ. آواز کھول. جدا میرا استاد مولوی مرید عباس لنگا انیاں مومناں دے چہرے تے رونق ویکھیا, سینے تے ہاتھی ماریا, پسے پردہ دشمن علی نو مخاطب ہو کے آکھیا کوئی ہم سارا علی دا دکھا. کوئی علی دا جوڑ ہی تا لایا کسے جی دے رہو آ میرے مولا دے نال رلا. نگری بستی رائے مصرے پڑھی ونیا ہے جشنان دے کٹے ہوئے صاحب دو اشارہ کیتا جا احمد مختار جنگ خندق بادی دی شکایت ہوئی شاید ہویا بیمار بن کے کیتی عرض مڑی سخت حال چار مڑے پیٹ دے وچ تکلیف تھئی اے او مڑی نبض اُتے ہاتھ لا
شخیرتوں کا بیمار جشنا دے راتا رتوں کے جاگراتے دے تھکے ودے محسوس نہ کرے آئے کوئی کمی رہ گئی ہوئے تو معاف کرے اکی باوی مئی ٹھیک ہے انشاءاللہ ضرور جناب ضرور حاضری ہو سی پڑھتے رہے تو اس ذکر جتنا لطف ہے جو یہ لطف کم نہیں ہوں تو نہ یہ گھٹ ہوں زاکرین دی کسرات ہیک یا ڈیڈھ باند اتنا ہی کی پڑھنا ہے جیڑا زوار قاسم میرے ذمہ لایا ہے او نہیں تو جیڑا میرا دل آد ہے میں او پڑھا وقت ہو گیا ہے غازی دی شہادت دا غازی دی مجبوری دا ہیک باند جنہ ہائے نہیں کیتی غازی او مظلوم ہے جہدی ساری زندگی کوئی حسرت ہی پوری نہیں شاباش مولا تو ہائے قبول فرما کیا بات اے ہے کچھی درنگ آ میرا بارہ مولا انہاں دا پرسہ قبول فرما حسین دی جھولی چباس دا سر سیدہ دے میڈو نیک میں غریب غازی یاد ہے میں مجبور ہاں میری اکھیاں وچ خون تیرے سیدہ دا میں صفا کرے نہ بھرا دی اکھیں صاف کیتی تر تر غازی دا چہرہ ڈٹھا ہے سیدہ دا عباس کچھ منگا پچھلے ہائے نہیں کیتی غازی یاد ہے سردار ہو کے نوکر تو کے منگ تو سردار ہے میں نوکر نوکر سرداراں تو منگ دین سردار نوکراں تو نہیں منگ دے سیدہ دے آج غریب اتنا ہو گئے آج سردار ہو کے نوکر تو پیا منگ دا غازی آدھے مانگ سیدہ دے آج بھیراں ساٹھ کیا بات ہے شالا جی دے رہا بھائی واہ بھائی واہ شاہ جی میں ایک بند پڑھنا ہے تے جگر دی رات دا لکھے ہوئے بندے غازی آدھے مجبورا ماں منہ کیتا اے سردار ان تو نوکر سید آدھے جے ماں اجازت دیوی دو انگلیاں بلند کیتیاں کیا ڈٹھے امل بنین دا ویڑا ایک مستور جڑی مٹی تے بیٹھی ایک مستور جڑی مسند تے بیٹھی غازی آدھے مٹی تے کونے مسند تے کونے سید آدھے مبارک ہو بھی مسند تے تینی ماں مٹی تے مینی ماں عباس بیدہ پیئے تو یاد پاسے تو جا گیا دی عمر بنی میں خالی ولی ہوئی بطور آہ میرا باہر میں مولا پرسہ قبول فرما کیا بات ہے تو نے سنن دی کیا بات ہے میں محمد دی خالی ولی ہوئی دھیاں بسم اللہ دوئے ہاتھ پاسے تو جا گیا دی عمر بنی میں خالی ولی ہوئی بطول اپنے پتر نو یادت دے میرا حسین بیٹھا رون دے جدا پک لگی ہے جو بطول دوئے ہاتھ راز کر گیا دی سن جب بھرا میں را لیا واہ واہ ترائے دفعہ بھرا سٹے سے ترائے دفعہ لیا رو بھین سٹیس ہون پھرا دی لاش چائیس ہتھا تو کروڑ تبدیل کی تیس غازی آدھے مری لاش خیمے نگھنو ایک تتوڑی دھی دو شرم آدھے دوچھا تھکویا بہوں فجر دیا لاشن چاہ چاہ تھک گیا او تیرے اپنے انمائے تیرے نو کروں مری لاش نچا سیدہ دے ہک تیری منی ہک میں نے اپنی منی میں نے بھرا سڈائی
اے گل میں تیری منے نہ تیری لاش خیمے نہیں گھن میں پر اتنی اجازت دے مرے تیرے سراں دیوں بہ کے رو گل یاد ہے جتنا دل لاکھی رو شبیر رونا شروع کیتا ہے غازی تڑپنا شروع کیتا سید آدھے میں تے تیری مجبوریاں نو بیٹھا رونا بے چین کیوں ہے غازی رو گیا دے جلدی کر مری لاش چھوڑ جلدی کر خیمے وان سید آدھے بھرا مر ونجے نا بھرا بھرا وان دے جنازے نہیں چھوڑیں دے خیمے کیوں ونجا سید آدھے عباس آدھے میرے مرن تو بعد مجبوری ہے سید آدھے کیڑی مجبوری ہے شبیر دے قدم چوم کے آدھے میرے کول نہ با اول جلدی خیمے ہی نکلیا زہرا ڈریاں ہوئی فوجاں تو دریاں بھیرا اے موجے دی مجلس غازی آدھے مرے موت تو بس ڈر دے سید آدھے کیڑا ڈر دے شبیر قدم چوم کے آدھے مرے کول نہ بو اول جلدی خیمے ہی نکلیاں زہرا بہو ڈریاں ہوئیاں فوجاں تڑیاں بھیڑا واہ واہ اے کچھی سید آدھے اپنی مجبوری دسی آئی ہن میری سن سید آدھے میں خیمے ونجا میٹھو تیرا پوچھ سین رو رو کے درد ستا تیری موت کی میں برداشت کر سین جیڑیاں تیری آس تے او تیرا لہنا کی میں برداشت